جی بالکل، علی پور چٹا بھی اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر کی ستاوت نال عید الفطر ادا کی گئی۔ علی پور چٹا دی عیدگاہ سمیت وڈیاں مسجداں تے جامع مساجد وچ بڑے وڈے اجتماع ہوئے، جتھے علماء کرام نے ملک دی سلامتی واسطے دعا بھی کی تو اور اپنے خطابات دے وچ جڑے نے ملک نو جڑے چیلنج نے امہ نو چیلنج نے او دے نال بھی کھل کے گل کیتی۔ میرے نال مقامی علماء کرام موجود نے، او اس عید الفطر دے خوشی دے موقع تے کی آندے نے انہاں نال گل کرنے ہیں۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آج کا یہ عید الفطر کا دن بڑا عظیم دن ہے۔ اس کے اُتے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان ہے، جس تے تسی پورا ماہ رمضان دا مہینہ حقوق اللہ ادا کیتا تے اتھے اس دن دے اندر تسی حقوق العباد ادا کرنا ہے۔ اپنے قریبی قرابہ دار، رشتہ دار، دوست احباب دے اندر پہلے انہاں نوں ویکھو جو غربا مساکین نے، انہاں دے نال مالی معاملت کرو، اور جو تواڈے اندر ناچاکیاں نے، کوئی کسی قسم دی کلیش ہے، اس دن دے وسیلے دے نال ایک دوسرے دے نال درگزر کر کے ایک دوسرے نوں گلے لاؤ، سینیاں دیاں قدورتاں دور کر کے اتحاد دا امت مسلماں نوں پیغام دیو۔ اور اس عظیم دن دے وسیلے دے نال ساڈی دعا ہے کہ اللہ پاک تمام مسلماناں نوں اتحاد عطا فرماوے اور آپس وچ بالخصوص جڑیاں ناچاکیاں وہ اللہ پاک دور فرماوے، ساریاں دے سینیاں دیاں قدورتاں اللہ پاک دور فرماوے، غریباں مسکیناں فقراء دی اللہ پاک مدد کرن دی توفیق دے، اور بالخصوص ملک پاکستان دی اللہ پاک حفاظت فرماوے، اور اللہ پاک ایران نو بھی فتح عطا فرماوے، تمام اسلامی ملکاں نو اتحاد عطا فرما کے اس دن دے وسیلے دے نال تمام نو کفر دے خلاف جہاد کرن دی توفیق عطا فرماوے۔ جی انہاں دی تساں گل سنی تے اے ہون لوکی جڑے نے نماز عید ادا کر کے تے اپنی رسمی روایات نو برقرار رکھتے ہوئے بلگیر ہو رہے نے، اپنی محبتاں دے رہے ہیں تے لوکاں نو خوشی بھی دے رہے ہیں تے مبارکباد دے رہے ہیں۔ اللہ کرے اس طرح ہی ساڈا ملک عظیم دے وچ خوشیاں تے برکتاں دی نوید آؤندی رہے۔ جی